کون دے دھیاں دے سراں دے اتے ہاتھ رکھے سے کون دے دھیاں دے لاڈ منے سے کون دے دھیاں دے آنسو ہنچو ہوگے سے کون دے دھیاں دی سرپرستی کرے سے کون یتیم کوہاں دے نال لے سے جڑے ویلے موت مدیے ملک الموت مدائے اجل مدائے ٹیم مدائے خانے ملک نواب چودری کلے رہ بلوچے بھونے ارئیے بھوکرے وارونے قریشیے کوئیے جڑے ویلے موت مدیے اے نہیں دے دے جو ایدی بیوی جوان ہے ایدی گھر والی دے دل دے نال کیا گزر سے ایدی گھر والی دے ہاں دے نال کیا گزر سے ایدے بالا دے نال کیا گزر سے اوے جڑے ویلے موت مدیے اے نہیں دے دے جو ایدے پھرا والے نال کیا گزر سے ایدے ویرہ دے نال کیا گزر سے ایدے سوترہ دے نال کیا گزر سے ایدے پیارے دے نال کیا گزر سے ایدے سجنہ دے نال کیا گزر سے بھیا موت جڑے ویلے مدیے ولیے پیارے ولیے سجن ولیے مٹھے ولیے دا موڑھا دیتی وید ہو دن ول اپنے کندھیں تے چیوید ہو دن وہ جنے کو ڈھیر پیار ہو گئے اوے ڈھیر مٹیاں سٹے دے کھڑے ہو دن اوے لندڑے دے کھڑے ہو دن اوے پورے دے کھڑے ہو دن بابا جڑے ویلے موت ہم دیے کھل دے اسد بس دے گھر اجڑ وید یار چنگیاں پھلیاں حویلیاں روڑ کا مکوے دن بہارا مکوے دن خوشیاں مکوے دن جڑے ویلے سجڑے دوتے موت آوے دیے او دیکھ سیاد دیکھے غریب نکے نکے بال چھوٹیاں چھوٹیاں دیئے موت آئیے اجل آئے ٹائم آئے وقت آئے رب دا قرآن فرمے دے والی کلی امت اجل فائلہ جا اجلہم لا یستاخرون ساعت ولا یستقدمون موت جائے ویلے اندے نہیں دیتی سیاد قریشی کمیے تکڑے زمیدار بادشاہ وزیر مشیر نکے نکے دھیاں بھاوے کوئی بس اکھاں دے سامنے چٹے چادریں شجر منہ لکاتے ویندے پہ اللہ کو اکبر کبیرہ موت آئیے سیاد غریب نکیاں نکیاں دھیاں اللہ دے حوالے بابا چلیا گئے ابو فوت ہو گیا گھر والی بیوہ ہو گئی بستی آلے قوم آلے نے پیڑے مارے تانے مارے جو گھر والا مر گس گھر والا فوت تھی گس اے رنڈوڑے اے بیوائے لوگے تے تانا لوگے تے میڑے نہیں برداشت تھے ایک نیوہار سید زادی بی بی اپنی وے دھیاں دی تیاری کروا دھیاں پچھ دن امی کٹے پر میں دیکھ تو آڈا ابو کوئی نہیں تو چلو گے جگالی نہیں برداشت نہیں دیا ہجرت کریں دے سمرقند شہر دے اندر پج گن بلخ کل سمرقند دے اندر سردیے بادلے ٹھاٹے زور دا پالا پیا پم دے اے ماں دھیاں کو نال لاندے چل دی جڑے ویلے اس شہر دے اندر پجیے سارے مکان گھر بندن اللہ دا گھر مسجد دے وچ اپنے دھیاں کو گھن گئیے مسجد دے وچ یتیم دھیاں سید زادیاں بیبیاں سردی دے وچ بیٹھن کمب دیاں بیٹھن دھڑک دیاں بیٹھن بھوک بھی لگی ہے سردی بھی لگی ہے روزے ہوئے
دے وچ ملا دے فرمیندے میں ویندیاں پتہ کرے دیاں متا کوئی روٹی دا بندوبست کوئی مکان دا بندوبست دی ونجے سید زادی میں ٹریے سامنے لے دیے تو محفلاں لگیاں پن تو مجلساں لگیاں پن ایک مسلمان دیے ایک مجوسیاں دیے بی بی میں مسلمان دی محفل تے مجلس دے قریب آئیے پردہ دار سید زادی کہ دور کھڑ دے آدھے میں پردے سیرا میں مسافرہ میرے نال یتیم بھی میں مجبورہ مسلمان دا سردار وچ بیٹھا ہے اس شہر دا گورنر ہے وہ وچ بیٹھا ہے اور میرے واسطے بندوبست کیتا ونجے میں کو مکان دیو میں کو کھانا دیو سردار آکھن لگ دے تو سید زادی اور میں دیا میں سید زادیاں سردار آتے ول گواہ دکھا کون تیرا گواہ جو تو سید زادی اتنا تجڑا بڑھا دے میں سیدہ تیرا چمے علی دیواری جا پوے وہ بھی آدھے میں سیدہ تیرا رمضان جا پوے وہ بھی آدھے میں سیدہ ثبوت دے دلیل دے گواہ دے کیویں تو سید زادی بی بی فرمے دے میں تھا پردے سینا میں اجنبی میں اپنے وطن کد دور اتھا میں کو کوئی نہیں جاندا کتھوں گواہ تھے ناوا کوئی گواہ کہنے میری زبان تے یقین کرو میں سید زادیاں مسلمان دا سردار ایویں منہ خراب کرتے آدے اگر تیرے کل گواہ کوئی نہیں تیرے کل ثبوت کوئی نہیں کول سادے کل مکان ہی کوئی نہیں سادے کل کھانا بھی کوئی نہیں کیا پتہ تو کون نہیں بی بی نا امید ہوئی ہے بی بی اونے مجوسیاں آلے پاس ہے آگو کافر آلی مجلس تو گئی ہے مجوسیے پادریے پاک پجاری چندر ستارے تے سورج دے پجاری بی بی اٹھا گئی ہے اور میں کو مسلمانہ نے نا امید کر چھوڑی حالانکہ میں سید زادیاں میں مجبوری دے کو اٹھا گیا مہربانی فرماؤ میں کو مکان بھی دو میں کو کھانا بھی دو میں مجبور بھی مجبوری کو سمجھو میں جدیاں یتیم میں بیوہ اپنے وطن کنو ہجرت کر دے اور پادری مجوسی جڑے ملے سن دے جو بی بی آجے میں سید زادیاں پادری میں اٹھی آئے میں گھر دے وچ گیا گھر والی کو آدے بلا دیوی اٹھی نیکی دا کم آگے ثواب دا کم آگے خیر اللہ کم آگے جلدی ون سید زادیاں سردی دے وچ بیٹھن پالے دے وچ بیٹھن مسجد دے وچ بیٹھن وجہ انہیں کو کھنا انہیں کو مکان دے دے انہیں گھر والی اٹھ دیئے تردی سید زادے دے کول آ گئی ہے سید زادے کو کھن دے اپنے گھر دے وچ آئیے مکان مل گئے کھانا مل گئے رات ہو گئی سارا شہر سم گئے اے پادری بھی سم گئے اور سردار بھی سم گئے کئی پہر رات گزر گئی ہے خواب دے وچ مسلمان کا سردار پیانے گئے تو قیامت قائم تھی گئی ہے قیامت